آج دریائے ستلج پانی کی مقدار حالی اضافہ تھی سی پانی پانی ہے چیک کرو سارے کون پانی جنہاں آیا ہی نہیں اور ہوں ویلے بھی این جگہ تے ہی بند دے نال سامنے جڑا بند پہ نہیں اور ہی دے نال پانی لگی ڈبا بڑا آندا اور کڑھا جو سڑے نے سریکی وچ ہوں کڑھا دے ذریعے ور لوگ دریا عمران بھائی دسو کہ جرا کڑھا تو لوگ دریا پار کرے نے او کیویں لیندے پیندے کیا نظام تھیتا ہے باہر رسا لیندے پیندے ہاتھ دے جے پانی کو چیک زیادہ ہے سپیڈ ہے بھائی اچھا سپیڈ نال جے گانڈا ہی رسے جو کھول گئی بار بار گانڈی عشق چ بندہ کملی تنہا تھی ویندے اکھیاں وچ ہنجواں دا دریا تھی ویندے السلام علیکم سنگت جی وقت سڈے دے پہ میں محمد فرحان یہ میرا یوٹیوب چینل ہے فرحان سریکی ولاگ تو تارے سارا نے کمال محبت حسن ہی ٹائم میں موجود ہاں دریائے ستلج دے تے سارے کو ہی ٹائم پانی دی مقدار اضافہ ہے حالی کمی کہنی ٹھیک ہے کیونکہ پچھو جتھا تک اندازہ لگ دے کہ آدھن دریائے ستلج پانی دی مقدار حالی اضافہ تھی سی کمی کہنا سی تیور پہلے تک دکھے نے دریائے ستلج چیک کرو کہ کتنا سارے کون پانی آیا کھڑے ہی ٹائم موجود ہے تے کہڑے کہڑے گھراں کو خطرہ ہے کیونکہ ہی ٹائم تھی نا پہ مغرب دا تے عوام دا پہلے رش کش رہ گئے میں تھوڑا مصروف ہاں کام نہیں آ سکا میں کہ چلو شام کو جلدی انجوائے کرے سوں ٹھڈی ٹھڈی ہوا گلی کھڑی تے ایک دوست میرے رلے آئے وجہ سے تے انجوائے کرنے دے وجہ سے تا کو پہلے دریائے ستلج لکھے نے کتنا پانی ہے تے اگاں جلدی لکھے نے کہ کہڑے کہڑے گھراں وچ خطرہ ہے کہڑے کہڑے گھراں کو تے دریائے ستلج دیکھ سو 1 2 3 گو رکو ذرا صبر کرو چیک کرو دریائے ستلج یہ سارا پانی پانی ہے چیک کرو جتنا ہی ہے نا پانی ہے پہلے دریا اون جگہ دے واندے جتنا میرے انگل اے جڑا گاہ پہ نا انہیں پراں پراں واندے اوراں کیا نہیں آتا پانی تو جی میں پانی دی مقدار اضافہ تھیندا ہے میں پانی اگاں چلدا ہے تو پتہ ہے اوے تساں نیوز ہر شاید سنتے کھڑے ہو سو کہ پانی کتنی کمی ہے مطلب اضافہ آندا پہ پانی پچھلی دفعہ سن 2028 آ گئی سن 2023 دے وچ سارے کون پانی جنہاں آیا ہی نہیں ہوں ویلے بھی این جگہ تے ہی بند دے نال سامنے جڑا بند پہ نہیں ہی دے نال پانی لگ گیا این جگہ تے سارا پانی ہے تے ہن آدھے کھڑے جت تک اندازہ ہے رات تک پانی اضافہ تھی سی کیونکہ رات تک پانی ہی جگہ تک آ سکدے ٹھیک ہے تے اگر سویرے زندہ رہ گیا اسے زندگی رہ گئی تو تک دکھے سو ہی جگہ دے پانی آئے کیا نہیں آیا تے ویڈیو دا انتظار کرائے انشاءاللہ اللہ تعالی ہر کہیں کو اپنے حفظ و ایمان وچ رکھے حفظ و ایمان وچ تے باقی تارے کمال محبتاں تے نا جیندے رہ گئے تو کل ویڈیو بڑے سو کل انشاءاللہ تک یہ جگہ دا نظارہ ہی کہ سو پانی آئے یا کیا نہیں آیا تے باقی جڑے دریا کراس کرے نے پہلے پرلی طرف ایک لوہے دا ڈبا بڑا آندا کڑھا جو سڑے نے سریکی ہوں کڑھا دے ذریعے لوگ دریا پار کرے نے کراس کرے نے تے ہون نہ وہ کڑھا پانی دی مقدار اضافہ آون دی وجہ تو وہ کڑھا کھول دے پرلی سائڈ تے رکھ دتا گیا وہ این گل رکھ دتا گیا کیونکہ ایک واری لینے جی سننے چاہے تے اپنے نال بھائی ودے ہوندے کہ مزید تک پہنچ دے رسے نے سننے چاہے کہ نا لاون گئے تے رسا تروٹ گیا رستے وچ والوں کو کھول دے پرلی سائڈ تے رکھ دیتے نے تے آپ عمران بھائی کو پوچھنے کیویں ماجرا ہے سارا دسے سی آپ ہاں عمران بھائی دسو کہ جرا کڑھا تو لوگ دریا پار کرے نے او کیویں لیندے پیندے کیا نظام تھیتا ہے باہر رسا لیندے پیندے ہاتھ دے جے پانی کو چیک زیادہ ہے سپیڈ ہے بھائی اچھا سپیڈ نال جے گانڈا ہی رسے جو کھول گئی بار بار گانڈی جنے گانڈ نہ جائی پر کڑا کھول دے باہر رکھ دے جا کے نا جرا بندہ جینیاں زمین ہیں رابطہ کرے سی انہاں نال بھائی کشتی آیا نا اب کشتی والے چاہ ویسن چھوڑی ویسن ٹھیک جی کہ تو دس عمران بھائی نے یہ نظام تھے تھا گن
تے باقی اور سارے کو ریسکو ہی ٹائم موجود ہے تے دریا ساتلج دے اے پتہ نے اور دادا دین پنا بستی ہے اور بوڑھیاں بستی دادا دین پنا دربار ہے اور تے ہوں نال ہی یہ علاقہ ہے جتنا یہ ماجرا تھے تے باقی اور تاکو ریسکو والے بھی انشاءاللہ سویرے دی ویڈیو دکھے سوں تے ہی ٹائم اندھارا تھی کہ میں کہ چلو چھوٹی دیں ایک ویڈیو بڑھانے وہاں دریا دے اپڈیٹ دینے اپنے ویوراں کو سامنے تے باقی ہی ٹائم پہلے میں اون جگہ تے موجود ہاں ویور ہن میں ہی بند دے اوتے آیا کھڑا پہلے ویور پچھلی دفعہ این جگہ دے پانی تھیں تک لگ گیا ہن چیک کرو انہیں نال لگا کھڑے لیکن ہے تلے تلے چکا ہے تے امید ہے کہ رات تک پانی جویں بیا پچھو آسی تے نال لگ ویسی باقی ور تو کو انشاءاللہ دکھے سوں سویرے جری اپڈیٹ ہو سی جویں پانی ود دے اضافہ تھیندے یا کمی تھیندی ہے تے باقی ور جڑے جڑے گھراں کو خطرہ ہے نا اوہی تو کو جلدی دکھے نے انہاں گھراں دے نال پانی آیا کھڑے تو کو اوہی دکھے نے تے پچھلی سن 2023 جرا سا باندھ دتا او بھی ہی ٹائم موجود ہے کچھ لوگوں نے مٹی چاک دیے تے کچھ پئیے تھے کیونکہ آ کے نے دریا ہوں نہیں آندا کوئی پتہ کہنے سے 2 سال بعد دوبارہ والو وہ نظام کیا کرے ہونا چاہے کہ باہر بارشاں بہت زیادہ آنے پین ہوں دی وجہ کہ نویور اے نظام بڑھتا کھڑے جی میں بارشاں دا پانی زیادہ تھی نہ پہ اوہیں ہی پانی چ اضافہ تھی نہ ویندے باقی اور ادھی تو سب تو کو پتہ ہے کراچی کتنی بارش ہے اور اتنی بارش ہے کہ ادن لوگ جیرے کاراں نہ صرف کاراں دے ور آپ نیوز دے دیو تو جیرے ٹی وی اندر تارے کو موبائل دا ور اج کل بچے کو موبائل ہے نکے نکے بال کو موبائل ہے ٹی وی اندر تو سارے دے کھڑے ہو سو کہ کتنا بارش ہے یہ کراچی تے صرف کاراں دے چھتاں نظر دین باقی سارا پانی پانی ہوندا ہی ور تے ہی وجہ کہ نو ای پانی دے سلسلے نال سارے کو دریا وچ پانی اضافہ تھی گئے تے باقی اور لوکاں دے جڑے تل شیل واڑ شاڑ ہن تے شام تھئی کھڑی ہے ہنگالو نہیں سے دکھا سکدے انشاءاللہ سویرے تو فل ویڈیو ڈیٹیل نال ہر ایک ویڈیو تو ایک ایک پوائنٹ سمجھے سوں سے دکھے سوں سے فی الحال تک وہ دکھینے کہ جنہ گھراں دے نال پانی لگا کھڑے شام دا ٹائم ہے تے صحیح طرح ور تک نظر کرنا سی نا سویرے انشاءاللہ ڈیٹیل وچ بڑے سوں ویڈیو عمران بھائی اپنے نال ہو سن جویں جویں اپڈیٹ ہوتی تو سارا دکھے سو تے چیک کرو اے جگہ ہے ور اتنا ہی پانی پانی ہے تے اے سامنے ہی گھر موجود ہے نیور چیک کرو کتنا دور کھڑے پانی کہ اگر 2 فٹ بھی پانی آ گیا نا این وسطی دے وچ سارا پانی پانی تھی ویسی ور تو دیکھ گن سو انشاءاللہ اللہ کرم کرے اسا دعا کرے نے کہ اللہ تعالی تھیں ہندے چی کمی کرے پانی وچ مطلب اضافہ نہ تھی وے کمی آوے پانی وچ کیونکہ ور لوگ گھر تو بے گھر تھی وینن حالات بہت اوکھے تھی وینن کیونکہ جنہ غریباں دے گھر ہی ہوئے یہ ہوندے بیا گھر نہیں ہوندا جنہ کون بڑا مشکل کا سامنا کرنا پوندے باقی ویسے اپنی حکومت کا ویسے تو کو پتہ ہے ماشاءاللہ بڑا ہی ٹائم تے کام کرندی ہے تو آپ جان دیو سو باقی ور اج دی میں نیوز پڑھدا پیا میں کہ سنانے چاہے کہ عمران خان دی بھی ضمانت ایک منظور تھی چکی ہے تے سارے کو جرے جرے عمران خان دے فین ہیں او ہی ویڈیو کو پوری دیکھ سن واچ کرے سن تے انجوائے کرے سن جویں کہ ور ڈٹھے ہوئے سامنے سارے گھر ہی گھر ہیں انہاں گھراں کو نگر اے سامنے پانی ہے ٹھیک ہے درخت سارے بڈھے کھڑے پانی وچ تے انہاں گھراں دے نال بالکل دیکھو سیم گھر کھڑے ساری بستی ہے ور جتنی بھی ہے اتنا سارے پانی پانی آ گئے باقی انشاءاللہ ور سویرے تک فل اپڈیٹ دکھے سو رسکو والے جویں سارے کو آئے کھڑے تے پانی دی مقدار اضافہ تھیندے یا کمی تھیندے تو سارا دکھے تے آپ زندگی رہی توال اگلے بھی لوگ مل سے انشاءاللہ سویر والی ویڈیو تے ویڈیو کا انتظار کرے سو تے دریا ساتلج دا انجوائے کرے سو